تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. سبحان الذي أسرى بعبده جس نے سیر کرائی اپنے بندے نوں لیلم راتوں رات من المسجد الحرام إلى المسجد الأقصى مسجد حرام تو مکے مسجد اقصی تک الذي باركنا حوله اور جس دے ارد گرد اساں نے مبارک بنا دیتا ہے لنريه من آياتنا تاکہ دکھائے اسی اس نوں اپنی قدرت دیاں نشانیاں انہ هو السمیع البصیر بے شک وہ سننے والا دیکھنے والا ہے۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی تھوڑے حکمت اور رحمت کتاب دے وچوں جس مقام ذیشان کا ترجمہ میں اس وقت عام سا خدا کا زبان دینا پیش خدمت کیتا ہے، ایک 17-15 سورت کا نام سورہ بنی اسرائیل، سپارے کا بھی رکوع پہلا اور سورت کا رکوع بھی پہلا۔ اللہ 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 والو، اس مقام ذیشان دے اندر اللہ الرحمن نے امام الانبیاء صاحب کعبہ کوثر اور ادنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
دی زندگی دے اس اہم واقعہ اور اہم معجزہ اور اہم سفر کا تذکرہ فرمایا. جس واقعہ نو واقعہ معراج کہا جاتا ہے، جس سفر نو سفر معراج کہا جاتا ہے. پہلے ایک گل عقیدے کی نوٹ فرما لو کہ جو اور جدو تواڈے سامنے کسی پیغمبر کا معجزہ بیان کیتا جائے، اینا بزرگوں کا روایت یا کسی رب دے ولی دی کرامت بیان کی جائے، اس معجزے اور اس کرامت دے اندر کام ولی تے نبی دی طاقت نہیں کرتی. اگر کوئی قدرت کام کرتی ہے تو وہ عرشہ والے خدا کی کام کرتی. ہاتھ نبی کا ہوتا معجزے اندر، ہاتھ ولی کا ہوتا کرامت وچ، لیکن قدرت طاقت میرے خدا کی ہوتی ہے، کائنات دے رب کی ہوتی. اس واسطے میں گل کی ہے کہ بہت سارے دوست ایسے نے جنہ اس مقام تے ٹھوکراں کھادیاں اور ولیاں دیا کرامتاں ویکھ کے پڑھ کے سن کے انبیاء علیہ السلام دے معجزات سن پڑھ کے ٹھوکر کھا جاندے نے اور سمجھتے ہیں کہ سب کچھ کرنے والا یہ ہی. حالانکہ اے اللہ کا قرآن دسدا کہ جدوں نبی چاہے تے جدوں ولی چاہے ادو معجزہ تے کرامت ظاہر کر سکتے ہی نہیں. جدو رب چاہے ادو معجزہ ظاہر ہوتا، ادو کرامت کا ظہور ہوتا. تے جے نبی قادر ہوئے معجزے تے پھر جدو مطالبہ اگلے کرتے ہیں ادو ظاہر کر کے وکھا دے، لیکن انج نہیں. توجہ میری طرف رکھا ہوا دیکھو نا، آمنہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال اور ساری کائنات سردار
جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آکے مکے والے کہندے نے یہ گل میں پودوں نہیں سنا لگا ایڈے لکھی ہے آکے کہندے نے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم سانو آسمان وال چڑھ کے وکھا ہن تسی یہ دسو کہ میرے نبی آسمان تے گئے کہ نہ یہ نہ تے معراج ہے لیکن جدو وہ آتے نے ادو میرے نبی جا سکے نہیں کہ کتنے لکھے ہے پلا سپارہ یہ ہے کہ تے سورت بھی یہ ہے گھر جا کے تسلی کر لیا جائے آتے اللہ اللہ وَقَالُوا لَن نُّؤْمِنَ لَكَ حَتَّىٰ تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا اور تَكُونَ لَكَ جَنَّةٌ مِّن نَخِيلٍ وَعِنَبٍ فتفجر الأنوار خلالها تفجيرا اور تسقط السماء كما زعمت علينا جسرا اور تأتي بالوعد والملائكة اور یکون لک بیت من زخرف اور ترکا فی السماء اور ترکا فی السماء اے محمد اور ترکا فی السماء ولن نؤمن لرقیک حتی تنزل علینا کتابا نقرأه قل سبحان ربی هل كنت إلا بشرا رسولا صلی اللہ علیہ وسلم اور ترکا فی السماء ایوی کا مکر آئی کر ساڑھے واسطے زمین چومیرہ جاری کر دے چشمے جاری کر دے اے محمد صلی اللہ علیہ وسلم یا پھر اسمان ساڑھے تے گرا کے وقا اسی نہیں من دے تے ساڑھے تے اسمان گرا کے وقا تے یا رب نو ساڑھے سامنے کر دے فرشتیاں نو ساڑھے سامنے کر دے تے یا پھر تیرے واسطے سونے چاندی دے بحال ہو جا تے یا اوتر قاف السماء یا ساڑھے سامنے اسمان تے چڑھ کے وقا وَلَمْ نُؤْمِنَ لِرُقِيِّكَ جے چڑھ جائیں گا پیسا ایمان نہیں لیوا حَتَّىٰ تُنَزِّلَ عَلَيْنَا كِتَابًا نَقْرَأُهُ یہاں تک دو گتیاں مجلد کتاب اتوں لے کے سارے سامنے نازل ہو وَلَمْ نُؤْمِنَ لِرُقِيِّكَ حَتَّىٰ تُنَزِّلَ عَلَيْنَا كِتَابًا نَقْرَأُهُ قُلْ سُبْحَانَ رَبِّي هَلْ كُنتُ إِلَّا بَشَرًا رَسُولًا سبحان اللہ
बाबा करवा लो, ये सारिया गल्लां मेरे वस इख्तियार विच नहीं, इन्हां चो कोई गल भी मेरे वस इख्तियार दी नहीं। हल कुंत इल्ला बशर रसूल, एक गल का इथों पता अजीब लगा, मेरे वाल देखते रहोगे ना तो नींद भी नहीं आएगी। इन्हां बाबियां भी बड़ा परेशान किया, अगे आके बहते हैं तो फिर सौ रहे। गोदाम तो तुहाडे वास्ते नहीं ढाए कि आके सौ रहा कर। हाँ जी, एक बात का पता यह लगा कि जिथे बंदा आजिज होवे ते रब गालिब ते कादिर होवे, उथे कुरान पाक विच लफ्ज़े सुबहान आउंदा। केड़ा लफ्ज़ आउंदा? जिथे बंदा बेबस हो जाए, बंदा आजिज रह जाए, और मखलूक दिया कुव्वत ताकत जवाब दे जा, उथे फिर लफ्ज़े सुबहान आउंदा कि बंदे ये काम तुहाडे वस दा नहीं, ये काम मैं करके विखावां। अज भी कई अकलां दे मारे आंदे ने ते किताबां च लिख गए ने, अरे जी बंदा आसमान नूं किवें जा सकदा, ऐडा भारा 2.5-3 मन का जिसम होए ते आसमान नूं किवें चढ़ सकदा। असी ते आने नहीं चढ़ सकता, अपने आप चढ़ सकता आसमान नूं। खुदा दी कसमें जमीन तो अपने आप बंदा दोवें लत्तां चुक के 1 इंच भी खलो सकता, खलो के विखावा वाला। एक लत ते तां कर ली ते एक जमीन तरे ते बंदा को घंटा 2 खलो जाता, ते दोवें ही चुक के विखाओ हाँ लत्तां। चलो 1 मिनट वास्ते, 1-2 मिनट वास्ते दोवें पैर तां चुक के बंदा खलो सकता, असी ते आने नहीं खलो सकता। अल्लाह असी ते नहीं खलो सकते, कोई फर्दो बसर नहीं खलो सकता। फरमाया यज़दानी बंदा ते नहीं खलो सकता, पर खुदा ते खिला सकता। बंदियां नूं भी नहीं, ऐडियां ऐडियां चिड़ियां चिड़े एडे एडे मग आ वेखिया नहीं जे कदी फजा च उड़दे फिरदे ने, रब उड़ाई फिरदा। ना ना ना, दूर ना जा, हवाई जहाज एक तैयारे 1000 मन टन अपना वजन ते सैकड़े सैकड़े सवारियां ते विच उन्हां दे अगे फिर होर साजो सामान ते जंगी आलात, तोपां ते टैंक, ये जहाज लैके उड्डी फिरदे ने। काबा ते रब दी कसम उठा के कहना कि सारिया कुदरत अरशा वाले खुदा दी। बंदा बेबस जिथे उथे अगर बस चलता
تے کائنات دے رب دا چلتا ہے۔ میں قربان جاواں اج میرا جی کرتا کہ میں تمہیں قرآن سمجھاواں جی میں ہر جمعے میری عادت ہے کہ بڑی محنت نہ میں ایک مضمون تے مفہوم دے واقعات الفاظ کلمات آیات اکٹھیاں کر کے لیا۔ اج بھی ذرا نوٹ فرماؤ جتھے بندہ عاجز آ جائے اوتھے رب قادر ہوندا غالب ہوندا تے اوتھے پھر لفظ سبحان آوندا۔ دسنا کی ہوندا کہ بندیا تو تے کمزور ہے پر میرے جنہ طاقتور کائنات وچ کوئی ہے ہی ہے۔ جتھے تیریاں طاقتاں جواب دے جاندیاں نے اوتھے میری ہی قدرتاں کام آندیاں۔ اللہ اللہ ایک نبی نہ تہاڈی ملاقات نہ کراواں؟ آ ویکھو ایک نبی جے اللہ میں تیرے قرآن تو قربان جاواں آندے نے پہ قرآن پیار نہ محبت نہ سنیا کرو۔ اے سپارہ نامہ نکل آیا پروانے ہو آواز آندی ہے وَوَعَدْنَا مُوسَىٰ ثَلَاثِينَ لَيْلَةً وَأَتْمَمْنَاهَا بِعَشْرٍ فَتَمَّ مِيقَاتُ رَبِّهِ 40 لَيْلَةً وَقَالَ مُوسَىٰ لِأَخِيهِ هَارُونَ اخْلُفْنِي فِي قَوْمِي وَأَصْلِحْ وَلَا تَتَّبِعْ سَبِيلَ الْمُفْسِدِينَ وَلَمَّا جَاءَ مُوسَىٰ لِمِيقَاتِنَا وَكَلَّمَهُ رَبُّهُ قَالَ رَبِّ أَرِنِي أَنظُرْ إِلَيْكَ قَالَ لَن تَرَانِي وَلَكِنِ انظُرْ إِلَى الْجَبَلِ فَإِنِ اسْتَقَرَّ مَكَانَهُ فَسَوْفَ تَرَانِي فَلَمَّا تَجَلَّى رَبُّهُ لِلْجَبَلِ جَعَلَهُ دَكًّا وَخَرَّ مُوسَىٰ صَعِقًا فَلَمَّا أَفَاقَ قَالَ سُبْحَانَكَ تُبْتُ إِلَيْكَ وَأَنَا أَوَّلُ الْمُؤْمِنِينَ۔ اللہ سارے اندر سینے قرآن دے نور نال منور فرما۔ اپنے بھرا نو کہندے نے میرے ویر ہارون پیچھے تو رہنا تے مینوں رب نے بلا لیا میں چلیا وا تے قوم دا خیال رکھی میرے جان دے بعد کتے شرک وچ مبتلا نہ ہو جائے۔ چلے گئے نا 3 راتاں دا وعدہ لیا ہے تے اوتھے 10 ہور کرنیاں پی گئیاں نے 40 راتاں پوریاں کیتیاں نے اوتھے گئے نا تے وَكَلَّمَهُ رَبُّهُ رب نے پردیاں وچوں ہی کلام کیتی تے رب دی کلام ایڈی میٹھی ایڈی چنگی لگی۔ موسیٰ علیہ السلام عرضاں کردے نے میرے خالقہ تے میرے مالکہ تیری کلام ایڈی میٹھی تے سونی ہے تے تو کڈا تو سونا ہونا آرنی میرا جی تینوں ویکھن تے بھی کردا اللہ مینوں وکھا اپنا تے اللہ فرماندے نے میرے موسیٰ لن ترانی تو مینوں نہیں ویکھ سکدا۔ اے اللہ کیوں نہیں ویکھ سکدا؟ فرمایا چل پھر جے ویکھی سکنا تے اے پہاڑ ویکھ جے پہاڑ اپنی جگہ تے رہیا تے تو سانوں ویکھ سکے گا۔ فلما تجلى ربه للجبل جعله دكا جدو اللہ نے اپنے نور دی تجلا پہاڑ تے سٹی پہاڑ ریزا ریزا ہو گیا پہاڑ ریزا ریزا ہو گیا وخر موسیٰ
گا تے میرے موسیٰ بے ہوش ہو کے ڈگ پیندے جدوں بے ہوش ہو کے ڈگ پے ہوش ہوندا ہے ہوش ہوندا تے کی آندے نے فلما افاقا قال سبحان اللہ تسی بھی آکو سبحان اللہ فلما افاقا قال سبحان اللہ تبت الیک وانا اول المؤمنین اللہ تو پاکے میں عاجزا تو قادر میں لاچارا تو چاگر میں کمزورا تو طاقتور قال سبحان اللہ تبت الیک قال سبحان اللہ تبت الیک وانا اول المؤمنین پروانیوں دیکھیا جے لفظ سبحان کتھے آئے اللہ جتھے بندہ بے بس ہو جائے اتھے لفظ سبحان آندا ایک نبی نہ ہور نہ ملاقات تہاڈی کراواں اے سپارہ 17 نکل آیا وَظَنُّوا إِذْ ذَهَبَ غَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَى فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ سبحان اللہ چلے گئے نے قوم کہتے کہ تساں غرق ہو جانا ہے تباہ برباد ہو جانا ہے تے نبی نو اپنا پتہ نہیں کہ میرنا کی بنی ہے قوم پیچھے بچ جاندی ہے رب دا آیا عذاب ٹل جاندا تے نبی جا کے کشتی تے سوار ہوندا کہ میں دریا لنگ جاواں سمندر پار کر جاواں تے اوتھے ہی گرفتاریاں ہو جاندیاں نے قرآن جے قرآن اذ ذاب غاضبا قوم غصے میں چھڑ کے آ گئے قوم تو ناراض ہو کے آ گئے قوم تو ناراض ہو کے آ گئے اذ ذاب غاضبا فظن ان لن نقدر علیہ تے میں پھر اپنے یونس نو گرفتار کروا دیتا اور جنوں رب پھڑ لگے او تے نبی اپنے آپ نو چھڑا سکدا جدوں رب پھڑ لگے تے کوئی چھڑا سکدا نہیں خدا دی قسم اٹھا دیکھے نبی پڑھیا گیا نا نبی گرفتار ہو گیا ایسی جیل وچ گیا کہ جدے نال دی کائنات وچ جیل بھی کوئی نہیں کہ جدوں اوتھے چلے گئے فنادا فی الظلمات ہنیرے ہی ہنیرے راتاں دے ہنیرے پانیاں دے ہنیرے دریاواں دے ہنیرے اور گہرائیاں دے ہنیرے تے مچھی دے پیڑ دے ہنیرے کئی ہنیرے کٹے ہو گئے نا فنادا فی الظلمات اللہ میں تے گرفتار ہو گیا قید ہو گیا ربا میرا وس نہیں چلدا تو ہی قادر تو ہی مختار کل فنادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک کہو سبحانک انی کنت من الظالمین جتھے بندے دی طاقت
کام کرنا چھڈ دے نا اوتھے لفظ سبحان آندا اجے بھی نہیں جے سمجھ آئی تے میرا جی کردا میں قرآن دا ایک اور مقام سنا اللہ اوہی اگے نہیں جے سنیا سپارہ 15واں اے آندے نے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ایتھوں سونے چاندی دے خزانے کڈ کے لیا نہراں کڈ کے وکھا محل بنا کے وکھا سونے چاندی دے اسمان نو چڑھ کے وکھا تے میرا نبی کی جواب دیندا کل سبحان ربی ہر کنت الا بشر الرسول پروانے وجہ نہیں جے سمجھ آئی میرا جی کردا میں تانوں قرآن دا ایک اور مقام سنا دیواں محبت نال پیار نال قرآن سن لیا جے آ دیکھو آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دیواری آتی ہے ایک اور مقام سن لو نا آواز آتی ہے انتا تیاہم واسیت من عذاب اللہ اوتات یاہم الساعت بغتتا وهم لا يشعرون قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين آن کے اندے نے مکے والے اے محمد صلی اللہ علیہ وسلم انج کرنا اسی جو نہیں مندے عذاب لے آیا ساڑھے تے پتھر برسا کے وخا او تات یا مساعت بغتا تن تے یا پھر قیامتی ساڑھے تے لے آیا سانو مروائی دے اے مطالبے پہ کر دینے کہ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے میں اور میں مارن واسطے تے نہیں آیا کل ہذہی سبیلی ادعو الی اللہ میں مارنا مروانا تے نہیں میں تے ایک راہ خان آیا ہوا میں تے ایک رستہ دسن آیا ہوا میں تے ایک دعوت دین آیا ہوا میں تے ایک پیغام پہنچان آیا میرا آ راہ جے آ میرا رستہ جے آ میری دعوت جے من لو تے پاوے نہ من لو او تواڈے اختیار دی گل ہے قل سبحان ربی و سبحان اللہ و ما من المشرکین مینو طاقت قیامت لیا نہیں میرے وچ طاقت عذاب وخال دیا نہیں وسبحان اللہ لفظ سبحان آدم کو بنایا نا علیہ السلام میرے وقت تک کو ذرا قرآن کی زیارت کرتے جاؤ تے آدم علیہ السلام نو چیزاں دے نام سکھا دیتے آخیا او فرشتے ہو اے تواڈے تو افضل دے نو سجدہ کرو اللہ نو کانو سجدہ کریے اے فرمایا اے عالم بہت ہے اسی گھٹ عالم اے چنگا تسی بھی عالم ہو تے پھر تسی دسو انہاں چیزاں دے نام کی نے اینا چیزاں دے نام کی نے تے ہن نہ آندے ہون تے دس دینا آندے ہی نہیں سن بولو فرشتیاں نہیں آندے پتہ لگا فرشتے بھی عالم ما کان و ما یکون کوئی نہیں اللہ کہ آدم تو دس تے آدم علیہ السلام دسے جو سن رب نے سکھائے جو سن وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا رب نے جو سکھائے سن آدم علیہ السلام نے فر دس دیتے تے آخیا فرشتے ہو
تسی آندے سو اسی بھی بڑے پڑھے لکھے ہاں تے ہن کیوں نہیں تے جواب آیا؟ تے فرشتے کی آندے نے؟ آئے ہائے فرشتیاں دیاں طاقتاں علم دیاں جواب دے گئیاں نے تے آندے نے قالوا سبحانک لا علم لنا، او پروانے فرشتے آندے نے قالوا سبحانک لا علم لنا الا ما علمتنا الا ما علمتنا انك انت العليم الحكيم۔ ایتھے بھی لفظ سبحان اللہ، ربا تو ہی ڈٹ ہے، تیرا علم وڈا ساڈے تو۔ قالوا سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم۔ بڑا دکاندار ہے، بڑا تاجر ہے، بڑا سوداگر ہے، نہ شہر دا چیئرمین ہے، ممبر ہے، کونسلر ہے، صوبائی اسمبلی دا، قومی اسمبلی دا، وزیر بن گیا، وزیر اعلیٰ بن گیا، وزیر اعظم بن گیا، صدر پاکستان بن گیا، بڑا خائے تے بڑا پاٹے خائے لگا بڑا علامہ ہے، بڑا مفسر ہے، بڑا محدث ہے، بڑا مفتی ہے، لگاؤں وضو کردا، وضو کر کے تے آ کے کھلو جاندا، آندا اللہ اکبر، اللہ اکبر پڑھ کے کہہ کے تے آندا سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک وتعالى جدك ولا إله غيرك۔ اللہ میں پاٹے خاتے بڑا، میں وزیر اعلیٰ، وزیر اعظم، صدر پاکستان بھی بن گیا، میں پہلوان بھی بڑا، سکندر زمان بھی بڑا، پر سبحانک اللہم و بحمدک اللہ تو ہی قادر ہے تے ہاتھ بن کے کھلوتا میں عاجز ہاں، میں عاجز ہاں، تدے تے ہاتھ جوڑ کے کھلو گیا، سبحانک پڑھتے نہیں ہوندے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک ولا الہ غیرک۔ ایویں جو ٹکرا مارتا پھرنا تے سبحانک اللہ دا تینوں مانا نہیں یاد، خدا دی قسمیں جے اے مفہوم سمجھ جائے تے تر جائے، پھر کبھی کوئی مشرک رہ سکتا؟ آج میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیواری آئی میراج نو جان دی، تے رب نو تو پتا سی نا لوکاں نہیں مننا، ایتھوں بیت اللہ تو ترنا تے بیت المقدس جانا 1 مہینے دا سفر ہے، وہ بھی اونٹ چنگا تیز ہوئے، سواری طاقتور ہوئے، 1 مہینے چ بندہ اتنے پہنچتا ہے، تے پھر بیت اللہ تو بیت المقدس مہینہ تے بیت المقدس تو پہلا آسمان 500 سال دا سفر ہے، کنے 100 سال دا؟ تے پھر پہلے آسمان دی موٹائی 500 سال دی ہے، پہلے تو دوجے آسمان دا سفر 500 سال دا، اور دی موٹائی 500 سال دی ہے، پھر دوجے تو تیجے آسمان دا سفر 500 سال دا، اور دا موٹاپا 500 سال دا، تیجے تو چوتھے آسمان دا سفر 500 سال دا، اور دا موٹاپا 500 سال دا،
इत्थे तो पन्ने का सफर इन्ने साल का, ओदा मोटापा 500 साल का। पन्ने तो 6वें आसमान का सफर 500 साल का, ओदा मोटापा 500 साल का। 6वें तो 7वें आसमान का सफर 500 साल का, ओदी मोटाई भी 500 साल की है। यह की होया कि मिनटा सेकंडा च मुहम्मद आंदा मैं रातों रात ही होके आ गया। भाई असी ते मर जाने ऊंट पजा पजा के बैतुल मुकद्दस नहीं पहुंचते, मैं आसमाना तो होके भी आ गया। साडियां अकलां मनदियां ही नहीं। अबू जान कंपनी आती है, साडियां अकलां मनदियां। अल्लाह फरमांदे ने ए ते नहीं जा सकदा, मुहम्मद अपने आप नहीं जा सकदा, पर ए नहीं जे गया। सुबहानल्लज़ी असरा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सल्लज़ी बारकना हौलहू लनुरियहू मिन आयातिना इन्नहू हुवस समीउल बसीर। जिथे इंसाना दियां ताकतां जवाब दे जांदियां ने, उत्थों रब दी ताकत शुरू हुंदी है। ऐ ही सुभान, ऐनू आंदे नहीं सुभान। और आज समझ ला सुभान। अल्लाह मेरे बाबा जी की कबर मुनव्वर फरमा। आमीन। और की आंदे ने, आंदे ने सुभान तू सुभान तू सुभान तू रहमान तू सुभान तू मन्नान तू सुभान तू हन्नान तू सुभान तू दयान तू सुभानहू सुभानहू। खुदा की कसम उठा के कहना, तुहाडे गोते तो ही ते समुद्र च लगे ही नहीं। रब ने तुसा पहचाता ही नहीं, तो इन्हां कुत्तियां बिल्लियां दियां कबरां ते जाके सजदे करो। और घोड़े शाह ते खोते शाह ते नांगे शाह नूं पूजा पूजा की इजाजत नबी की कबर दी भी नहीं, ते तुसू इन्हां नूं पूजा। असल च तुहानू तौहीद ते नाग ने डंगिया ही नहीं। मौलाना फरमांदे ने सुभान तू सुभान तू सुभान तू रहमान तू सुभान तू हन्नान तू सुभान तू मन्नान तू सुभान तू दयान तू सुभानहू सुभान तेरिया कुदरता हर कम विच मैनू दरता सुभान तेरिया कुदरता हर कम अंदर मुदरता। हर ए बनाए जिन्न इंस मलक तू सुभानहू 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 सुभान सिफता तेरिया सुभान सिफता तेरिया किते काठे स्यऊ ने बेरिया सुभान सिफता तेरिया किते काठे स्यऊ ने बेरिया खरबूजियां दिया ढेरिया गन्ने ते नाल गंडेरिया कितरे दवाने लाल सू सुभानहू। तू रब मेरा समझे ही नहीं। किते कनक छोले खानू हाँ बंदिया ऐ देंदा ही सुभान। किते कनक छोले
کھانو کتے امب نالے جانو انگور دل پر چانو ریشم کپاہن ڈانو کترے ہے لکھا ہزارہ سو بسو کہو سبحانہ سبحانہ گل کے سن والیا فرماندے نے کتے مورا پہلا پائیا کتے بلبلا چہکایا کتے مورا پہلا پائیا کتے بلبلا چہکایا کوئلہ کو کارا لایا سب تینو گاون سایا کتے مورا پہلا پایا کتے بلبلا چہکایا کوئلہ کو کارا لایا سب تینو گاون سایا کتے تگی آنکھیں ہو بہو سبحانہ سبحانہ کتے تگی آنکھیں ہو بہو سبحانہ سبحانہ امیاں کتے مجھا گاؤں چردیاں دودھاں دے پانڈے پردیاں ویکھا اینو نہیں نہ پہچاندا تو کتے مجھا گاؤں چردیاں دودھاں دے پانڈے پردیاں وچ 12 ہرنیاں چردیاں کوئی جمدیاں کوئی مردیاں کتنے ہزارہ ڈنگر سو بسو سبحانہ سبحانہ ہائے ہائے فرماندے نے پر سب تھی بہتر آدمی اور سب تھی بہتر آدمی کل چیز کر دیے خادمی کتے کو لوے کسے جو لوے بچیاں تو کھو کے چو لوے اور سب تو بہتر آدمی ہر چیز کر دیے خادمی کسے کو لوے کسے جو لوے بچیاں تو کھو کے چو لوے ادھے اگے سکدا ہے کون کو سبحانہ سبحانہ آوازاں دیئے میں سبحان اللذی اسراد عبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير سبحان ایک اور اٹھدا وہ آندا سبحان اے مالک کل اے خالق کل لفظ سبحان ہو لگا اے خالق کل اے مالک کل بہ جا تینوں کما تھا چاہیے پیچھے جگہ ہی کو نہیں سی اے خالق کل اے مالک کل اے حاکم کل اے رازق کل سبحان ہے تو رحمان ہے تو کوئی تیری صفتیں پا نہ سکا اے خالق کل اے مالک کل اے حاکم کل رازق کل سبحان ہے تو رحمان ہے تو کوئی تیری صفتیں پا نہ سکا اے سبحان کون ہوندا ہر شے پہ تصرف ہے تیرا ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم ہوا تب نہیں برسا اے مالک ابر تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا قادر وہ نہیں بن سکتی نہیں
قادر وہ نہیں بن سکتی نہیں جن سے کبھی ایک مکھی بھی، مکھی تو بنانا دور رہا ایک بال بھی بدلا جا سکا، مکھی تو بنانا دور رہا ایک بال بھی بدلا جا سکا، تو جس کو ڈبونے پہ آئے پھر کس کی ہے طاقت پار کرے، مجبور رہا محبوب تیرا کشتی پہ پسر کو بٹھا نہ سکا، اور یونس میں پکارا اے اللہ اور بیٹھ گیا وہ کشتی میں، پر حکم تو تیرا ٹل نہ سکا، وہ خود کو بھی پار لگا نہ سکا۔ سبحان ہے تو رحمان ہے تو کوئی تیری صفت پا نہ سکا، سبحان الذی اسری بعبدہ۔ یہ سبحان نو سمجھ جائے گا نا تو پھر معراج بھی سمجھ آ جائے گی۔ آندے سن تو ہوا ابدا ابدا، اچھا ہوا ہے پھر کہ 10 خواہ بیت المقدس دے کنے دروازے نے، جے ہو آیا تے 10 بیت المقدس وچ تھم کنے نے، جے ہو آیا تے 10 روشن دان کنے نے۔ لو ہوں آ دیکھو نا، کوئی سیالکوٹ تو جمعہ پڑھنا آیا، کوئی لاہور آیا، کوئی شیخو پور آیا، آ دیکھو آپ پروانہ جمعہ پڑھنے واسطے فیصلہ آباد آیا، کوئی کتوں آیا تو کتوں آیا، اور تسی دروازے گننا آئے ہو؟ بولو تھم گننا آئے ہو؟ میری مسجد دے روشن دان گننا آئے ہو؟ میرا مصطفیٰ معراج دی رات بیت المقدس وچ گئے، خدا دی قسم ہے رب لے گیا تے چلے گئے، دروازے گنتے گئے ہی نہیں، اوٹھوں دیاں کھڑکیاں گنتے گئے ہی نہیں، اوٹھوں دے روشن دان تے گن واسطے گئے ہی نہیں۔ مکے دے کافر آندے نے 10 کنے دروازے نے، ابو جہل کمپڑی کٹھی ہو گئی ہے تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اند کر کے کھلا رہا ہے، آندے نے محمد کہو صلی اللہ علیہ وسلم، 10 نا نشانیاں 10 سانو سمجھا، اج پتہ لگ جاندہ کہ تو ہو کے آیا کہ نہیں، ایویں پیا پھڑا مارنا۔ ہن میں تانوں سیاستاں دی روایت سنان لگا، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ایک کافر سارے کٹھے ہوئے نے تے میرے اگے مطالبہ رکھدے نے، فقربت قربتا ما قربت مثلہ قط، میں ادن اتنا پریشان ہویا کہ زندگی چ کبھی اتنا پریشان ہویا ہی نہیں۔ ہوں تو میں ہو کے آیا، اے آندے نے جو ہو کے آیا تے 10 دروازے کنے نے بیت المقدس دے، ربا تو مینوں اوتھے کھڑیا سی کوئی دروازے گناؤ واسطے کھڑیا سی؟ او پوچھ دے نے تے جگاں دے پیر فرماندے نے ما قرب تو مثلہ قط، میں زندگی چ کدی نہ پریشان ہویا ہی نہیں۔ تے آقا فرماندے نے اے گل ہو رہی ہے فجل اللہ لی بیت المقدس، عرصہ والے نے بیت المقدس نو چوک کے میرے سامنے کر دیتا۔ فجل اللہ لی بیت المقدس، جے بلقیس دا تخت سلیمان دے سامنے آ سکتا ہے، منٹا سکینہ چاہ سکتا ہے، تے بیت المقدس میرے مصطفیٰ دے سامنے کیوں نہیں آ سکتا؟ فجل اللہ لی بیت المقدس، عرش والے نے بیت المقدس چوک کے میرے سامنے کر دیتا۔ سونیا
پوچھتے جان تے تو ویکھ کے دسی آ ادا کوئی مسئلہ ایک حل ہو رہا ایک مسئلہ بھی حل ہویا کہ نبی نو علم غیب بھی نہیں سی تے نبی ہر تھا حاضر ناظر بھی نہیں سی علم غیب ہوندا تے پریشان کیوں ہوندے تے جے ہر تھا حاضر ناظر ہوندے تے پھر جدوں نہ پوچھیا سی آندے میں مکے بھی ہاں تے میں بیت المقدس بھی ہاں ہنے ویکھ کے دس دینا او میاں رب نے بیت المقدس چوک کے سامنے کیتا تے پھر نبی نو پتہ لگا دعوت قرآن و حدیث پروپرائٹر معلوم ہے ہوندا رزدانی رابطہ کہ مکے والے دے سامنے 7 آمنہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدوں دعویٰ کیتا ہے کہ میں رات ہی 7 آسمانہ دی سیر کر آیا ادو مکے والے نے سمجھا کہ محمد دا دعویٰ جسمانی جاندا روح نہیں گئی جنہیں بعض لوگ میرے ستیا پیا میرا آج ہو گیا جسم نہیں گیا جے جائے تے بچ نہیں سکتا کیوں نہیں بچ سکتا جے رب نے جائے تے بچ نہیں سکتا یہ نہ ہے لفظ سبحان یہ نہ ہے رب رحمان یہ نہ ہے وہ دی صفت سبحان سبحان الذی اسرا بعبدہ ایک ذرا لفظ وال غور فرمایا اسرا اللہ تو دنے کیوں نہیں نبی نو معراج کروایا رات نو کیوں کروایا فرمایا یزدانی اسرار و رموز انوار و تجلیات جن رات نو نازل ہوندے نے دنے نہیں ہوندے میں جیڑا بھی اہم کام کیتا رات نو ہی کیتا بولو میں وہ کام ہنے نہیں سو سنتا پا کہ موسیٰ علیہ السلام نے بلایا تے موسیٰ علیہ السلام گئے نے کوہ تور تے 40 لیلہ اوتھے دن نہیں آیا رات آئی ہے اے میرے موسیٰ تو رات نو ہی آنا ہے تے میں گل بھی رات نو ہی کرنی ہے اجے نہیں جا سمجھ آئی ایک اور بھی مقام سن لو آواز پہ آتی ہے مولا فرماندے نے انا انزلناہ فی لیلۃ القدر انا انزلناہ فی قرآن سننا ہوتا جنا بیہا جایا کرو تے جا کے بیہا کرو انا انزلناہ فی لیلۃ القدر جدن قرآن نازل کر دی واری آئی تے میں دنے نہیں اتاریا میں رات نو اتاریا فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربهم من كل أمر سلام حتى مطلع الفجر ایک اور مقام سننا نا سورہ دخانی آواز آتی ہے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین قرآن اتاریا تو رات نو اتاریا رات خدا دی قسم ہے رب نہ رازو نیاز رات نو ہی ٹھپدا نہیں جب پتہ لگا
تے پتہ کراوا آواز آتی ہے یا ایھل مزمل قم اللیل الا قلیلا سبحان اللہ یا ایھل مزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اور زد علیہ ورتل القرآن ترتیلا اگے کی یہ غلط اگلی سننے والی ہے ان ناشئۃ اللیل ان ناشئۃ اللیل ہیا شد واقوم اے میرے پیغمبر محمد جی جی رب جی فرمایا قم اللیل الا قلیلا اور گلاں ساریاں یاد رکھیا کرو پہلی گل تے رب نے کیتی ہے یا ایھل مزمل میرے والے یا ایھل مزمل یا ایھل مزمل قم اللیل الا قلیلا اے کملی اوڑھنے والیا کملی میرے نبی دی صفت ہے نا کملی اوڑھن والیا ٹوپی پاؤن والیا جویں پیار نہ ماواں دیاں نے وے میرا پترا اینکا لان والیا میرا پترا کوٹ پاؤن والیا وے میرا پترا پتلون پاؤن والیا تے رب نو پیار جو ہویا تے رب آندا یا ایھل مزمل اے کملی اوڑھن والیا ایک گل تو ہور بھی پتہ لگا کہ سارے قرآن پاک وچ خدا نے نبی دا نام لے کے آواز نہیں ماری بولو ہاں نام لے کے آواز ماری کیوں نہیں ماری تانوں دسن واسطے رب تے مار سکدا سی انہیں یا آدم آکھیا یا نوح آکھیا یا عیسیٰ یا موسیٰ یا زکریا یا یحییٰ آکھیا یا ابراہیم آکھیا او دا تے حق کے آواز مارے لیکن تانوں دسن واسطے انہیں آکھیا تے جے میرے محمد دی واری آ جائے تے تساں الفاظ بدلانے میں نہ لے کے آواز مارنی کیوں نہیں مارنی نہ لے کے سدو گے تو نبی دا بے ادب ہوو گے نبی دے گستاخ بن جاؤ گے دیکھو نا ایک پتر اپنے پیو نو آندا اوے عبداللہ نہ لا کے ابا جی پیو جی ڈیڈی جی نہیں آندا نہ لے کے آواز مار دے آکھو گے حلال دا اوے پیو دا نا ایڈا بدتمیز ہے پیو دا نا پیا لیندا سادہ تے ابا جی نہیں آندا پیو دا نام لے کے آواز ایک شاگرد ہے وہ اپنے استاد نو استاد جی نہیں آندا ماسٹر جی نہیں آندا اے آندا او نتھو سبق دے گا او نتھو کتاب پڑھا جا آکھو گے حلال دا نہیں بولو حلال دا خدا دی قسم ہے یہ شاگرد اپنے استاد دا نام لے کے آواز مارے کہ جے اولاد ماپیاں دا نام لے کے آواز مارے تے او با ادب نہیں ہو سکتے تے جے امتی نبی دے نام لے کے آواز مارن تے او بھی عاشق ہو سکتے او بھی عاشق نہیں جے ہوندے اسا یا محمد کہنا ہے اے نواہیاں سردے لے سانو کہا سارا اسی تے تینوں سرن تو بچانے ہیں اور تساں جا محمد کہنا ہے تساں جا جہنم پینا ہے تے وابیاں حسدے ہی رہ سانو کہا سارا تینوں سرن تو بچانے ہیں اللہ تینوں نبی دی بے ادبی تو بچا کے رکھے خدا تعالیٰ تینوں مصطفیٰ دیا گستاخیاں تو محفوظ رکھے کعبہ دے رب دی قسم ہے جتھے نبی دی بے ادبی آ جاندی ہے رب کوئی نیکی تے عبادت قبول
فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اگلی گل کیڑی ہے والا جڑی تانوں سمجھانی ہے، ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا۔ رب نے نہیں آخیا تہجد سویرے پڑھ لیا کر، اے نہیں آخیا سونے کو ملا الا قلیلا۔ اے تہجد پڑھنی آتے رات نو اٹھ کے پڑھیا کر، نفل دنے نہیں ہوندے بولو، پر جیڑا مزہ جیڑا لطف رات نو آندا، دنیا ستی ہے جہان ستا ہے، پچھلی رات نو تہجد گزار اٹھدا ہے، چین چاہ ختم ہوئی ہے، بال بچہ بھی ستا ہویا ہے، آنڈ گوان بھی ستا ہویا ہے، شور غل بھی مکیا ہویا ہے۔ میرے بندیا قم اللیل الا قلیلا، سارا جگ ستا ہی رب جاگدا ہی، ہن اٹھ کے میرے نال گلاں کر لے، مزہ تے ادو ہی آندا۔ تے فرمایا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا۔ اے جڑا رات نو جاگنا ہے نا، رات نو جاگنا ہے، اللہ کی ہوندا ہے دینا، فرمایا ہے یا اشد وطئا، اے ڈگیاں نو سدھیاں کر دیندا ہے، اے بندے نو روند، وطا دا معنی ہوندا روندنا ہے، یا اشد وطئا، اے کوئی کجی ہوے کڈ دیندا ہے، کوئی کمی ہوے پوری کر دیندا ہے، کوئی سختی ہوے تے نرمی لے آندا ہے، سختیاں نو نرمیاں چ بدل دیندا ہے۔ جنہاں دے دل سخت ہوندے نے رات نو جاگن لگ پین تے خدا کی قسم نرم ہو جاندے نے۔ میرے خدا نے تو فرمایا ہے، میرے رب نے تو فرمایا ہے وَاخَرَ قَلِيلًا مِنَ اللَّيْلِ مَا يَهْجَعُونَ وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ۔ قالوا قليلا من الليل ما يهجعون، قالوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون۔ جدو دنیا ساری سو جاندی ہے، ادو میرے بندے اٹھتے ہیں، وہ اکھاں دیاں ٹنڈاں چلاندے نے تے اپنے ایمان دی زمین نو سیراب کرتے ہیں، اکھاں دیاں ٹنڈاں چلا چلا کے انہاں تو پانی کڈ کڈ کے اپنے دلاں دے گناہ تے سیاہیاں تو لیندے نے۔ قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار هم یستغفرون۔ اے سارے کم تے رب نے رات نو کیتے، اللہ میاں قرآن آیا تے رات نو، معراج ہویا تے رات نو، اور ہجرت ہوئی تے رات نو، تہجد ہوئے تے رات نو،
او قدر والی سب آئے تے رات نو سبحان الذی اسرا بعبدہ اللہ. اسرا دا معنی ہی ہے رات دا سفر. اسرا دا معنی ہی ہے رات دے سفر نو ہی آندے نے اسرا. رات نو چلنا او دا نا اسرا. تو آخر کو دلیل دے دلیل سن لو. سپارا انیاں نکل آیا پروانے ہو اور سن لو اللہ فرماتے نے اذ قال موسیٰ لأہلہ انی آنست نارا سآتیکم منہا بخبر او آتیکم بشہاب قبس لعلکم تستعجلون. ایک جگہ ہوں سارا بے آلئی, ایک جگہ ہوں ان اسرے بے غبادی. اے میرے موسیٰ میرے بندیاں ملا کے راتوں رات نکل جا. اے میرے موسیٰ علیہ السلام راتوں رات بیوی نو لے کے چلے میں آ رہے نے جا رہے نے. گل سن والی دے اور جدو میاں راہ وچ اوندے نے تے موسیٰ علیہ السلام نال بیوی ہے صفورہ رضی اللہ تعالی عنہ. موسیٰ علیہ السلام دی بیوی نبی شعیب دی بیٹی ہے. اے دا نام صفورہ ہے. اے رات دا وقت تے پودیاں راتاں میں پالا بڑا ہے, جسم ٹھٹھر دینے پے, ٹھنڈ بڑی ہے تے کہندے نے انی آمست میرا موسیٰ چلیا تے رات نو چلیا بیوی لے کے تے جدوں مصر وچوں قوم نو لے کے بنی اسرائیل نو نکلیا اودوں وی خدا دی قسم رات دا ہی ٹائم سی. کہندے نے تے کھلو جا او اگ پئی دسدی ہے میں جا کے اتھوں کوڑا لیاونا وا ایتھے لیا کے اگ بالاں گے لعلکم تستعجلون. سبحان اللہ. گل تو اج سننے والی ہے. موسیٰ علیہ السلام بیوی نو بٹھا جاندے نے تے چلے جاندے نے. جدوں اٹھے جاندے نے فلما جاء نودي أن بورك من في النار ومن حولها اگے ہو کی ہو لگا ومن حولها وسبحان اللہ رب العالمین. پھر لفظ سبحان آ گیا. ویندے نے اگ لین جاندے نے تے اگ وچوں آواز آندی ہے اے میرے موسیٰ اے اگ نہیں کی ہے, اگ نہیں کی ہے. پھر تے اللہ کی آندے نے انہو انا اللہ یا موسیٰ انہو انا اللہ والوزیر الحکیم. کیڑی کیڑی گل میں سناوا. موسیٰ نبی نو پتا نہیں او اگ کے رب, بولو پتا اگ کے رب وے. او خدا دی قسم موسیٰ نو پتا نہیں اے تے اگ لین گیا ہے تے رب کی آندا یا موسیٰ انہو انا اللہ. اللہ کو توحید دی سمجھ عطا فرمائے. قرآن سنیا کرو, قرآن تے کلیجے ٹھار کے چلا جائے. ایک اور نبی نہ ملاقات نہ تہاڈی کرا دینا. اج دیکھو سورت ہود نکل آئی ہے تے سپارہ 12 نکل آیا ہے. وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا لُوطًا سِیَّ بِهِمْ وَضَاقَ بِهِمْ ذَرْعًا
وقال هذا يوم عسير. پھر کہو سبحان اللہ. تڑپ جایا کرو، تڑپ جایا کرو. اللہ میں تیرے قرآن تو لکھ اپنی جان قربان کر دے ماں. وَجَاءُوا قَوْمَهُ يُهْرَعُونَ عَلَيْهِ وَمِنْ قَبْلُ كَانُوا يَعْمَلُونَ السَّيِّئَاتِ قَالَ يَا قَوْمِ هَؤُلَاءِ بَنَاتِي هُنَّ أَطْهَرُ لَكُمْ فَاتَّقُوا اللَّهَ وَلَا تُخْزُونِ فِي ضَيْفِي أَلَيْسَ مِنكُمْ رَجُلٌ رَشِيدٌ. قالوا لقد علمت ما لنا في بناتك من حق وإنك لتعلم ما نريد. لوط علیہ السلام نے اللہ نے پتر ساری زندگی دیتا ہی کوئی نہیں تے تیاں ہی تیاں نے بیٹیاں ہی بیٹیاں. اللہ جنہ دا بچہ کوئی نہیں جنہ پیڑا دا ویر کوئی نہیں نیک ویر عطا فرما. تیاں تیاں دا ڈیرا لوط نبی دا تے قوم نو پیڑی عادت پئی ہوئی ہے تے امتحان قوم دا آ گیا. قوم دی رب ازمائش لین لگے نے تے رب دے فرشتے خوبصورت نوجوان بن کے خوبصورت منڈے بن کے نوجوان بن کے اللہ اللہ لوط نبی دے کول آ جاندے نے. تے جدوں قوم نو پتہ لگا بڑے سونے چند ورگے مکھڑیاں والے نوجوان لوط نبی کول پرانے آ گئے نے، مہمان آ گئے نے. انہوں نے جڑی پیڑی عادت پئی سی وہ دے مطابق انہوں نے آ کے لوط نبی دے گھر نو گھیر لیا ہے. تے لوط علیہ السلام فرماندے نے اے میری قوم اج تے میرے مہمان آئے نے تے مینوں ذلیل نہ کریا جے. اے تے میرے مہمان نے تے مینوں رسوا نہ کریا جے. میری عزت رکھیا جے تے میرے مہماناں دی عزت رکھیا جے. پہلی گل تے لوط نبی نوں بھی کوئی پتہ نہیں ہے مہمان کی نے تے کتھوں آئے نے، وچوں کی نے تے اُتوں کی نے. تے کی آندے نے یا قوم ہؤلاء بناتی ہن اطہر لکم. یا قوم ہؤلاء بناتی ہن اطہر لکم فاتقوا اللہ ولا تخزون فی ضیفی أليس منكم رجل رشيد. اے میری قوم اے بچیاں تیاں میریاں بھی نے تے قوم دیاں بھی نے. بعض مفسرین نے لکھیا کہ قوم دیاں تیاں بچیاں نو اپنیاں بچیاں کیا روحانی طور تے نبی ساری امت دیاں بچیاں دا باپ روحانی ہوندا. اے پت میریاں تیاں نے اے تواڈے واسطے حلال نے یعنی میں نکاح چ دے دینا وا. اے ساری قوم دیاں بچیاں تواڈے نکاح چ دے دینا وا تے میریاں بچیاں بھی جے ایمان لے آؤ اے نبی دی مراد ہونی ہے نا میں تواڈے نکاح چ دے دینا وا. غیر فطری کام نہ کریا جے. ولا تخذون فی ضیفی اور مینوں اج مہماناں دے سامنے ذلیل نہ کریا جے. الیس منکم رجل رشید. اے ساری بستی وچ کوئی عقل مند بندہ کوئی نہیں. انہاں جڑا جواب دتا ہن ازمائش آئی ہے نا تے فرشتے بول پیندے نے. دیکھو نبی نو پتہ نہیں لگا فرشتے نے کہ کون نے. تسی آندے ہو کہ ڈیرے لا کے فلانا پیر سب کچھ دس دیندا.
जे टेवे ला के कोई दस देंदा ते असलम कुरैशी क्यों नहीं लभदा? 2 साल जो हो गए ने गुम होए नूं, टेवे जो ला के तुहाडे पीर दस देंदे ने ते असलम कुरैशी क्यों नहीं लभदा? 100 रुपया लैके जो पीर दसदा ते गवर्नर जिलानी ने आख्या 50,000 रुपया इनाम देने जेड़ा असलम कुरैशी दसदा। 100 रुपया बहुत होंदा कि 50,000? कित्थे गए तुहाडे टेरिया वाले? और दे बच्चे यतीम होए ने, रोंदे फिरदे ने, रुलदे फिरदे ने सियालकोट दियां गलियां। नबी दे सामने मेहमान ने पहचान नहीं सकिया। हुण परौणे आंदे ने हम ही घबराए, और लूत एवें ही घबरा गए। अच्छा कौन है तुसी? आंदे ने इन्ना, पहले ही आ चुके ने इब्राहिम नबी दे कोल, इन्ना और सिलना इला कौम लूत नबी असी तेरी कौम पे अजाब लेके आए हैं। अच्छा ते फिर मैं की करना? हुण गल सुनने वाली जे ए की आंदे ने? ए आंदे ने या लूत, कहो सुभान अल्लाह। हुण फरिश्ते की आंदे ने? या लूत इन्ना रसूल रब्बिका लन यसिलू इलैका फअस्रे फअस्रे फअस्रे। कामों की वाले इर्द गिर्द होने वाले कुरान के परवाने फअस्रे फअस्रे फअस्रे। उठे की आया सुबहानल्लज़ी अस्रा बिअब्दिही अस्रा बेअब्दिही। इतने फरिश्ते की आंदे ने फअस्रे बिअहलिका बिक़ित्इन मिनल लैल वला यल्तफ़ित मिनकुम अहदुन इल्ला इम्रअतका इन्नहु मुसीबुहा मा असाबहुम इन्न मौइदहुम अस्सुबह अलैसा अस्सुबह बिक़रीब। असरे अहल का ए लूत जी अपने साथियों नु लैके रात रात निकल जाओ। कितों? रब दिने भी कढ़ सकदा ना, आख्या रात रात निकल जाओ। अन असरे बेगबादी, जे मूसा नू आख्या बनी इसराइल लै जा, आख्या रात नू लै जा। जे फरिश्ते आख्या लूत अपनी कौम नू लै जा ते रात नू लै जा। जे आमिना दे लाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां वारियां आईयां, मक्के नू छड़ के मदीने जाना, आख्या सोने हिजरत करनी आ ते रात नू करना। इथों निकल जा, ना सिद्दीक नू लै जा बेगार ते चला जा। 3 रातां उत्थे बसर कीतियां ने। जे रात नू जाना है ते आवाज आउंदी है अस्राब अब्दी लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक्सा अल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू मिन आयातिना इन्नहू हुवस समीउल बसीर। लैला नकरा इस्तेमाल किया कारी साहब। नकरे का माना है ए मेरे महबूबा 2 4 5 10 घंटे नहीं लैला, मैं तेनू 7 आसमाना की सैर करानी है ते 1 सेकंड विच भी करा सकना वा। सेकंडा तो भी जी घट चीज है ना वो रब ने सैर करानी। लैला रातों रात हो के आ गए। बोलो रातों रात। इत्थे एक मौलवी है वो वाकया मेराज पे पिछले साल बयान करे। औख रब ने आख्या सूरजा तू 70 साल चढ़ना ही नहीं। ये मेराज पे करवा 70 साल चढ़ना ही नहीं। ते लैला की होई फिर? ये पे आंदा लैला मुजजा कादा जे सूरज नू 70 साल चढ़ नहीं देना। मुजजा ते और लफ्ज़ सुभान दसदा कि मियां रात दे 1 सेकंड विच
بھی رب لے جا بھی سکتا ہے لیا بھی سکتا ہے بے شک یہی ہے حدیثوں کا مسئلہ میرا نبی دا معجزہ میرا پیر محمد جیڑا آمنہ دا لالے تیرا بھی کو پیر ہے کہ سانو ہی وخالے دسا کہ بھائی پیر میرا پیر و پیر جس چاننوں سی چیریا انگلی جا کیتی چن ہویا لیرو لیرا اپنے بھی پیر دا تو دس منو حالے میرا پیر محمد جیڑا آمنہ دلالے گل اگلی سننے والی جے میرا پیر پتھراں کلمہ پڑا گیا او سیر آسمانہ کر راتوں رات آ گیا پھر آؤ کو سبحان اللہ میرا پیر کلمہ پڑا گیا سیر آسمانہ کر راتوں رات آ گیا قرآن جیسی نعمت بخشی رب ذوالجلال میرا پیر محمد جیڑا آمنہ دلال پروانے فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا دنیا نو ول دس گیا رین سین دا تر گئیاں قسمتاں جو رل بیٹھے نالے میرا پیر محمد جیڑا آمنہ دلالے اللہ تعالی نبی دا سانگ پا فرما قیامت نبی دا ساتھ نصیب فرمائے تر گئیاں قسمتاں جو رل بیٹھے نالے میرا پیر محمد جیڑا آمنہ دلالے گل سننے والی امیاں کھول کے قرآن شان دیکھ میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی اخیر دا پڑھ کے قرآن کام کی والیا پڑھ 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 کے قرآن شان دیکھ میرے پیر دا اور نبیاں دی لڑی وچوں موتی اخیر دا تے صدیق تے فاروق ستے نال پالو پالوے میرا پیر محمد جیڑا آمنہ دلال پیر جے آج راتوں رات اسمانہ تو ہو کے آ جاندہ سن لگو کوئے وہابیاں دا پیر جے بیت اللہ تو چلیا بیت المقدس اپڑیا سات آسمانہ دی سیر کر آیا جنت دی سیر بھی ساری دی کر آیا دوزخ وچ بھی چاٹی مار آیا اے ویکھ لگا میرا پیر تے تیرے پیر او نے جڑے سڑکاں تے ڈگے نے تے کتے ہی چٹدے پھردے نے انہاں دیاں لتاں پھڑ کے آپ ہی دھرو کے پراں کرنا ہے انہاں تے کبھی استنجا بھی نہیں کیتا اگا پچھا کتے ہی صاف کر جاندے نے وہی زباناں نال دھو جاندے نے اور وہ تے آپ بھی اگا پیچھا نہیں ہون جوگے لتاں تو پھڑ کے کسیٹ کے اگا پیچھا کرنا ہے پر صدقے جاواں ویکھ لا میرا پیر تے اوہی جڑا لکھاں سالاں دا سفر 1 منٹ وچ کر آیا سن لگو لوکوئے وہابیاں دا پیر جے بشیر بھی نذیر نالے بدر منیر جے تو پانے چنگا کرو پانے کٹ گانے میرا پیر محمد جیڑا آمنہ دلا سبحان اللہ اسرا بعبدہ ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير
واقعہ میراج رہ گیا، آئندہ جمعے انشاءاللہ پھر بیان ہوئے گا۔ اللہ میرے تے تو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی مزید ایک الفاظ تے اکتفا کرنا ختم کرنا۔ اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔